دوستو، انتہائی خوبصورت لکھاری جیکوں میں ہن سڈن لگا، نیٹ دی دنیا تے چھایا ہویا بندہ، خوبصورت لکھاری۔ دیکھو، کم عمری دے وچ اللہ نے عزت عطا فرمائی ہے۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ عزت و ذلت تو میرے خالق دے کول ہے، مگر محنت بندے دی ہووے۔ ہن میں جیہڑے شاعر کوں سڈن لگا، دوستو، ایہہ تہاڈے ایہی وسبے نال اوندا تعلق ہے، ایہی علاقے نال اوندا تعلق ہے، لیکن پاکستان دے اندر جتنا بھی مشاعرے تھیندن، انہاں دے اندر انہاں دی شمولیت ہوندی ہے۔ زوردار تاڑی نال استقبال کریسو۔ تشریف گھن آسن جناب ماہر جاوید چاون، سائیں ماہر جاوید چاون۔ سب توں پہلے جاوید دی طرف السلام علیکم۔ اور استاد جی اجازت، کیونکہ ساڈے کولوں بزرگ شاعر موجود ہن، زیادہ ٹائم نہیں، لیکن پہلا تے اور آخری شعر۔ بھئی ساڈے پیار نوں دلبر جا جا تے آزمائی رکھنا ایں، تینوں کے ملدا اے؟ توجہ ہے سائیں؟ ساڈے پیار نوں دلبر جا جا تے آزمائی رکھنا ایں، تینوں کے ملدا اے؟ ساڈے گل اچ ہار رسیمیاں دے نت پائی رکھنا ایں، تینوں کے ملدا اے؟ تے نی او ویہدا بالکل نبیاں نوں تڑپائی رکھنا ایں، تینوں کے ملدا اے؟ جاوید نوں ہجر دی سولیاں تے لٹکائی رکھنا ایں، تینوں کے ملدا اے؟ بہت شکریہ، مہربانی۔